نبی علیہ الصلوۃ والسلام دا دورے مبارکے تے سورج نو گرہن لگ جاندا ہے. نبی علیہ الصلوۃ والسلام جلدی دے نال مسجد دے اندر آ جاندے نے اور پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نماز کسوف ادا کیتی ہے. اللہ اکبر کبیرہ. ہر رکعت دے اندر 2 رکوع تے 2 سجدے نے. میرے محترم بھائیو عام نماز نالوں مختلف 2 رکعتاں پاک پیغمبر نے ادا کیتیاں اور نبی علیہ الصلوۃ والسلام نماز کسوف ادا کرنے تو بعد پڑھ دے نے فرمایا ان الشمس والقمر آیتان من آیات اللہ لا یخسفان لموت احد ولا لحیاتہ فاذا رأیتم ذلک فاذکروا اللہ. نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے میرے امتیو اے میرے صحابہ کرام اے سورج اور چاند اللہ دی نشانیاں چو 2 عظیم نشانیاں نے. ان الشمس والقمر آیتان من آیات اللہ لا یخسفان لموت احد ولا لحیاتہ. آقا فرماندے نے سورج تے چاند نو گرہن کسے دی موت دی وجہ تو یا کسے دی زندگی دی وجہ تو نہیں لگدا. یہ تے اللہ دیاں نشانیاں نے. اللہ لوگاں نو نشانیاں دکھلاندے نے. فرمایا کہ یاد رکھو فَإِذَا رَأَيْتُمُ الرَّجُلَ فرمایا کہ جڑا بندہ فَإِذَا رَأَيْتُمْ ذَلِكَ فَاذْكُرُوا اللَّهَ. فرمایا جیڑا تواڈے چوں اللہ دی انہاں نشانیاں نو ویکھے کہ اللہ نے چمک دے سورج نو ایک لمحے دے اندر بے نور کر دیتا ہے. او سورج جدے وال اکھ بھر کے ویکھیا نہیں جاندا او اللہ اس سورج نو بھی بے نور کرنے تے قادر ہے. او انسان تو تے بڑا کمزور ہے, تو تے بڑا ضعیف ہے, پھر کادیاں آکڑا کادا تکبر تے کادا غرور ہے. اللہ چاہے تے تینوں بھی ایک لمحے چوں لکھاں تو ککھاں دا بنا سکدا ہے. اے اس مالک دا شکریہ ادا کریا کر جس مالک نے تینوں اتنی عظیم نعمتاں دے نال نوازے آئے. اگر ہر ویلے رب دا شکر کردہ رہے تے پھر بھی اللہ دی نعمتاں دا حق ادا نہیں ہو سکدا.